میرے آقا اعلان فرمایا حرم پاک جدو مسلمانہ دی تعداد بڑھ گئی، حرم مکی تنگ ہو گیا، میرے آقا ایک صحابی دا مکان، ایک کچا مکان، بادشاہ بھی ہے تو جس نے چاہے بادشاہ بنا سکتا ہے، آپ نے سنو بلایا، جی حضور، فرمایا اگر ایک کچا مکان تو دے دے میں تے حرم دے اندر ایک جگہ شامل کر دے سا تو تین اس کچے مکان دے بدلے جنت گھر دینا۔ نبی پاک فرما رہے خزانہ دا جنت دا وارث بنایا تو تاں فرما رہے نا کچا مکان لے کے جنت دا مکان دیا گا۔ صحابی ہاتھ بندے میرے آقا حکم دی تعمیر، لیکن میرے کول اور کوئی بندوبست، میری اور کوئی جھونپڑی نہیں ہے۔ ایک گل حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ سنی، آپ دوڑ دے آئے، اس بندے نواندن جتنے پیسے منگ دے منگ سکے، اچھا 500 1000 جتنے اس پیسے منگے آپ دیتے، فرمایا میں رسید تے لکھ دے کہ میں مکان حضرت عثمان نو دے چھوڑیا، اور رسید لے کے حضرت عثمان میرے آقا دی بارگاہ چاہے نے، میرے آقا آپ نے مکان دے بدلے جنت دے اندر مکان دین دی گل فلاں غلام نال کی تھی، جی فرمایا ہاں کی تھی، عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اے سودا اس نال ہے یا کسی اور نال بھی ہو سکتا ہے؟ ارشاد فرمایا جیڑا دے، عرض کی تھی اے حضور رسید ہے، میں اس کو مکان خرید لیا، میرے آقا نے فرمایا تیرا جنت گھر بڑھ گیا۔